سارے ریڈی کھڑے ودے آئے۔ عوام دا رش۔ او خالی ہتھ تاں۔ سارے بھرا خیری سلامتی آ گئے۔ جی السلام علیکم گائز، میں تہاڈا اپنا بھرا فخر عالم رکن۔ جویں کہ تسی فیس بک، یوٹیوب ویکھ رہے ہو دوستو، اج دا ولاگ ہے جناب، تہانوں محمود پورے لے جانا، حافظ آباد دی دھرتی تے۔ اور ساڈے نال جیہڑے منڈی دے سٹار مشہور و معروف جناب ارشد تارڑ باہری والا، موسیٰ تارڑ، ساجد تارڑ اور میرے بھرا جیہڑے میرے نال منڈی بہاؤالدین توں، میرے پنڈ دے نال، میرے منڈی توں جتنے بھرا جناب، اسی جا رہے ہاں اج نصیر چدھڑ کول۔ تے ویڈیو اینڈ تکڑ لازمی ویکھنی ہے۔ تے پہلوں میں اپنے بھرا وکھا لواں تہانوں بھئی اسی سارے ریڈی کھڑے ودے آئے۔ تے انشاءاللہ ویڈیو اینڈ تکڑ ویکھنا، سواد ہوسی۔ ہن اسی جناب جا رہے ہاں، پیار نال دس رہے ہاں، موسیٰ تارڑ کول، فیر اسی ملاں دے ارشد تارڑ نوں۔ طریقے نال مل کے جناب تہانوں ویڈیو دا سواد ہوسی۔ تے باقی لو you ہو گیا۔ گائز، اسی اپڑ گئے ہاں جناب موسیٰ تارڑ دی رہائش تے اور جناب ساجد تارڑ دی رہائش تے۔ جناب منڈی دے بہت فیمس ہستی اور سٹار جنہاں دا اک نام بولدا یوٹیوب اتے اور ٹک ٹاک اتے۔ تے میں جناب اج تہاڈے نال ملاقات کراوندا جناب میرے بہت ہی عزیز بھرا، میرے دل دی حسرت جناب ساجد تارڑ صاحب۔ جناب کی حال ہے؟ ٹھیک۔ اے جناب موسیٰ تارڑ صاحب آ گئے تے ساڈا بہت ہی کیوٹ بھتیجا۔ جی بالکل انج ہی۔ تے اے بھائی ہوری ساڈے۔ ٹھیک ٹھاک۔ اچھا جی۔ السلام علیکم بھائی۔ مزید اجے جناب تارڑ صاحب نوں ملنا ہے۔ ویڈیو پورا اینڈ تکڑ ویکھنا، تہانوں وڈے وڈے سٹار ملاونے، چس ہوسی۔ موسیٰ تارڑ، اچھا، کی آکھنا چاہندا انہاں نوں؟ دسو۔ اسی تہاڈے کول آئے ہاں نا؟ ہاں جی، انہاں کول پہنچ گیا۔ اسی اگے جناب ویڈیو پوری مکمل کراں دے تے اپنے سارے وڈے سٹاراں کول جاواں دے تے انشاءاللہ ویڈیو نوں شیئر لازمی کیتا کرو۔ تے اگلا جناب نام ارشد تارڑ نال ملاوندے آں، تھوڑی دیر تکڑ آ جاندا ہے۔ تے موسیٰ ساڈے نال موجود نے، کوئی گل کرنا انہاں نال۔ پوچھ، حال کیا ہے آپ؟ آپ کا حال کیا ہے؟ آپ کے جی حال کیا ہے؟ اور پوچھنا، کہاں کہاں سے ہو، کمنٹ کر کے بتائیں۔ کہاں کہاں سے ہو، کمنٹ کر کے بتائیں۔ ہاں، موسیٰ تارڑ ہوں میں یار، بتا نا، موسیٰ تارڑ ہوں میں یار۔ ٹک ٹاک پہ آپ دیکھتے؟ ہاں، کون ہیں آپ؟ ٹک ٹاک سٹار۔ کیا، کون ہیں آپ؟ چھوٹا ٹک ٹاک سٹار۔ ہائے، چھوٹا۔ تے اچھا جی، ہن اس توں بعد جناب تارڑ صاحب نوں ملاں دے۔ موسیٰ کول اسی اپڑ گئے ہاں۔ تہانوں میں دسیا کہ تارڑ ساڈے کول آ رہیا جناب، ویکھو نا، سارے بھرا اسی اکٹھے انہاں دے ویٹ which, لیکن ویٹ بہوں کیتا، لیکن تارڑ دی انٹری ہو گئی ہے۔ نکلو جی، آ جاؤ ہن سر، مسئلہ نہ بنا۔ وی ہے۔ جی، اپنا۔ ہائے۔ السلام علیکم جی، بسم اللہ۔ بسم اللہ جناب۔ کی حال نے؟ فٹ ہو؟ کی حال ہے؟ سب امن شانتی؟ آ جناب ویکھو، سارے بھرا ساڈے موجود ہن۔ بسم اللہ، خیر ہووے، خیر ہووے۔ کنگ صاحب وی ویکھ موجود نے تہاڈے کول جناب۔ بالکل فیر اس توں بعد اسی ہن ہو گئے ہاں سارے اکٹھے۔ تے جناب اکٹھیاں ہونے توں بعد جناب اسی پھلاں والے ول رواں دواں ہواں۔ تے ویکھو ساڈیاں ساریاں تیاریاں مکمل ہن۔ تے سارے بھرا ویڈیو اینڈ تکڑ لازمی ویکھنی، کیونکہ میں تاں آہدا میں ویڈیو دا سواد تہانوں ہوسی سارا۔ موسیٰ دی رہائش تے اکٹھے ہو گئے ہاں ساجد تارڑ صاحب کول۔ تے اتھے سارے ساڈے بھرا میل گیل ہو رہی ہے نا سب دی۔ اوکے جی، اگلی ویڈیو چ تہانوں ملدے ہاں جناب اپنا حافظ آباد دی دھرتی تے جناب۔ او خالی ہتھ تاں جانا ایتھوں ساریاں نے، اک واری تاں دنیا بانی پا لاں گے۔ اتہاس گواہ اے ساڈے تامے جم۔ جی، اسی پہنچ گئے اپنا پھلاں والے کول، سارے بھرا اسی اکٹھے ہو گئے ہاں تے انشاءاللہ ملدے پئے ہاں۔ جی ہاں، سارے بھرا اتھے نا۔ کرو جی کوئی گل جناب تارڑ صاحب۔ جناب محمود پور بھائی نصیر دے پنڈ تے پہنچ آئے ہاں۔ باقی وی چلو بہت سارے دوست احباب آئے نے ساڈے نال وی تے اتھے وی کافی ماشاءاللہ شغل میلہ لوک ہیں، انجوائے کردے ہاں۔ ٹھیک ہے۔ میں تہانوں دسیا با پھلاں والے کول پہنچنا تے پہنچ گئے ہاں جی۔ پھلاں والے کول آ ویکھو بیٹھے۔ سارے بھرا خیری سلامتی آ گئے، اللہ پاک اپنے حفظ و ایمان رکھے۔ تے باقی جناب سارے بھرا او بیٹھے ہن، چس لے رہے ہن، گپاں شپاں۔ السلام علیکم دوستو، کی حال ہے؟ ٹھیک ہو؟ میں تہاڈا اپنا بھرا فخر عالم رکن۔ اسی آ جناب آئے آں محمود پورے تے کراؤڈ تسی ویکھ رہے ہو، عوام دا رش۔ تے ارشد تارڑ باہری والا اگے اگے جا رہیا تے ساڈے نال موجود ناظم سمور صاحب۔ ناظم سمور صاحب موجود نے ساڈے نال تے بہت اچھا رسپانس انہاں دتا تے بڑیاں محبتاں دتیاں تے بہت اچھے والا پروٹوکول دتا جناب۔ تارڑ صاحب موجود، سلیم گوندل صاحب۔ جتنے بھرا ساڈے اوہ پچھے نظر آ رہے ہونے، بہت اچھا کراؤڈ اور بہت پبلک آئی ہے جی۔ Thank you جی۔ توں تاں بس کیتیاں نیں میرے نال بیتیاں، جیہدے نال بہندے سالے اوہنوں ڈنگ ماردے آ، بکلاں چ کھیڈدے آ سپاں دیاں نیتیاں۔ اک سیگا ٹائم لوک طعنے سیگے کسدے آ، مڈل کلاس بندہ مینوں سیگے دسدے آ، پیسے نال جج کردے سیگے اوقاتاں نوں، شکلوں نئیں سوہنا بئی آکھ کے سی ہسدے آ۔ میں کہیا بھائی او توں گیماں دیکھیں پیندیاں، کردا جو گلاں ایہہ سدا نئیں او رہندیاں۔ جرات چاہیدی جنگ زندگی دی جتنے نوں، پلیا مقام ایتھے شکلاں نئیں لیندیاں۔ ساری اوہی ہوئی گل، ریت دنیا the change ہوئی، پلے سیگا سائیکل تے سائیکل توں رینج ہوئی۔ ماردی اے گلاں سالی دنیا تاں ویہلی اے، ہن دیکھ جی ٹی روڈ اتے کلے چ حویلی اے۔ او دیکھ ماڑا ٹائم تیرا